السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرما بھٹی تے تسی ویکھ رہے او سرما بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، اج 15 ماشاءاللہ روزہ اے، ٹھیک اے، تے اللہ پاک نے بڑا کرم کیتا اے، بڑا کرم کیتا اے، بارشاں پائیاں نیں، اپنی رحمت پائی اے۔ لیکن ایہہ ساڈے جیہڑے کسان نیں، اوہناں واسطے زحمت بن گئی اے تقریباً، ٹھیک اے۔ تے اوہناں دیاں فصلاں، اوہناں دیاں کنکاں سی، مطلب اوہ وڈھین والیاں سی، ٹھیک اے۔ تے اوہ بارش پے گئی، اللہ دی زحمت ہو گئی اے تقریباً، تے اوہ ہر چیز بہہ گئی، ٹھیک اے۔ تے ساڈے ملک دے پہلے ای بڑے حالات خراب نیں، اللہ معاف کرے۔ جیہڑے لوکی نے انویسٹ کیتی اے، مطلب کنک ساری جمع کیتی اے، اوہناں کیتی اے، لیکن جیہڑے غریب بندے نیں، جیہڑے ماڑے بندے نیں، اوہناں کتھوں دکھانا اے؟ ٹھیک اے۔ اج کل وزیر اعظم نے ایہہ وی بڑا اک طریقہ کڈھیا اے کہ لوکاں نوں فری آٹا دے رہے نیں۔ چلو رمضان دے وچ لوکاں نوں فری آٹا دے رہے نیں تاکہ لوکی روٹی پانی تے کھا سکن سکون نال۔ لیکن ساڈے ملک تے اینے بھیڑے حالات نیں، اینے حالات بھیڑے نیں نا، اللہ معاف کرے۔ تے دوسری گل ایہہ وے، اج حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت دا دن اے۔ ایہہ حضرت امام حسن اور حسین اوہ نیں جیہڑے جنت دے نوجوان دے سردار نیں، ٹھیک اے۔ ایہہ جنت دے وچ کنے وی ساڈے، مطلب ایہہ دو نوجوان نیں جیہڑے مسلماناں دے سردار جنت وچ ہون گے، ٹھیک اے۔ تے اس توں بعد انشاءاللہ اج اسی تہانوں اک ہور وی سیر کرواواں گے، ٹھیک اے۔ نماز توں بعد جانا اے ذرا شاپنگ کرن، انشاءاللہ اوہ وی تہانوں دکھاواں گے، ٹھیک اے۔ تے ساڈے نال جڑے رویا جے، ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے، شیئر کریا جے، ٹھیک اے۔ تے ملنے آں تہانوں۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، بھائی ہوری شاپنگ کرن آ گئے نیں تے ویکھ رہے نیں، ٹھیک اے۔ تے بھائی ہوراں نوں 2 گھنٹے ہو گئے نیں، چیز ایہنوں پسند ای نہیں آ رہی، بس بٹھا نوں تنگ کر کے۔ بھائی کتے وڈی مارکیٹ لے گیا، جتی پسند نہیں آ رہی ایتھے۔ ڈنڈا نہیں لینا۔ تے ایہہ بٹھا لو بس تنگ تنگ کر کے تے آ جاندا اے۔ ٹھیک اے، چل یار ویکھ جتی کیہڑی پسند اے۔ پشاوری لینی دوجی؟ کیہڑی لئی اے؟ انج دی لینی اے۔ ایہہ پشاوری لینی یا اوہ لینی شوز؟ بس کر، میری لے بس۔ لو جی بندہ لیو۔ ایہہ نگ نگ لین اے، ٹھیک اے۔ تے نال مرشد ہوراں گھڑی لئی اے۔ ٹھیک اے۔ مرشد جی گھڑی وکھایا ذرا۔ گھڑی وکھایا ذرا۔ او بھائی جی، ادھر یار روشنیاں لاؤ نا۔ ایہہ گھڑی لئی اے۔ ذرا بالیا جی، روشنی کر کے بلدی اے۔ ایہہ بل گئی۔ ایہہ جتی وکھایا جی۔ ایہہ وکھایا جی۔ اوہدے واسطے لئی اے۔ اوہدے واسطے۔ سمجھ آ واسطے اشارہ کافی۔